Assalamu alaikum, grano uridun ko. Awaz id radio Pukhtunkhwa FM 92.6. Aw matawi staso host staso roar Ali Yusuf Zain. Nanda program agas ku quest competition chaga tarmian zadi. The Sarhad Model School Mardan, Eden Public School Mardan. Dagi mans kiranda mukable bataso auri. Aw زمون سرا چکم ٹیمز دی نغا موجود دی ٹیم اے گرین ٹیم بی بلو داغی نمخ کی دا پروگرام شروع کی دو نمخ کی ز دعوت ورکوم دا سرویسز پبلک سکول اینڈ کالج فاطمہ تا جگراشی اتاستا تلاوت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله جزاک اللہ او دا تاسو دا مو چې دا پروگرام چې کوم ریکارډ کیږي نن دا با ریډیو پختونخوا 92.6 باندې تاسو اوري او دا پروگرام چې دی دا په سرویسز پبلک سکول اینڈ کالج مردان کې دا کیږي لګیا دی زه دعوت ورکوم مس حمیدہ تا د هیومن ایډ نا چې راشي او د دې پروگرام ډسکلیمر تاسو ته وایي بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم زمانو حمیدہ زوار دے ددی پروگرام مقصد چدی چکم دا کوئز کمپٹیشن نن ارینج شوی دے ددی چکم شمان الکان دی کو اغه جن کئی دی دا ہم نصابی سرگرمیانو سرا سرا چی مونگا ڈبلیو ایس ایس سی ایم کم پر چدری کمپوننٹ باندې کار کئی واٹر سپلائی سکیم ویسٹ واٹر مینجمنٹ اور سالڈ ویسٹ مینجمنٹ باندې کار کی اغا دائی حوالی سرا آگاہی پیدا کول خلق تا اویرنس ور کول ددی چکم کنٹینٹس تی ددی ذمہ واری چ دا د ہیومنیٹ دا او ضروری نہ دا چ ڈبلیو ایس ایس سی ایم مردان او ایس ڈی سی دے سر متفق وی ڈیر ڈیر مرنا او اوستا ڈسکلیمر نہ بات رب شو زمگا ددی پروگرام یو شارٹ انٹروڈکشن طرف تا دا یو کوئز کمپٹیشن دا سٹوڈنٹس منس کی لگیا دی دی پروجیکٹ نم دی سیوک انگیجمنٹ انسٹیٹیوشنلائز او پدی کی مختلف سٹیک ہولڈرز او اگی کی مختلف کمپوننٹس چی دا میڈیا والی سر دی اگا کوئز کمپیٹیشن دین علاوہ پی ایس ایز چکم پر ریڈیو بانے چلی گی دین علاوہ شارٹ ویڈیوز اغم پر سوشل میڈیا باندی دا سینیٹیشن والی سر چلی گی چی ہم تاسو کتلی شے ایس ڈی سی مین ڈونر دی او ڈبلیو ایس ایس سی ایم دا فنڈ کئی لگیا دے او دا دی امپلیمنٹیشن دا دی پروجیکٹ امپلیمنٹیشن اغا دا ہیومن ایڈ پسر دا جی گران اوریدن کو اس برا شو زمونگا پروگرام آغاز کی دا ٹیمز انٹروڈکشن طرف تا ٹیم اے کی منسرا موجود دی دی سرحد ماڈل سکول مردان ٹیم بی بلو ایڈن پبلک سکول مردان رابشو فرسٹ راؤنڈ تھا فرسٹ راؤنڈ ٹیم اے ریڈی سرحد ماڈل سکول واٹ از دا آرڈر آف ویسٹ مینجمنٹ ہیراکی فرام موسٹ ٹو لیسٹ فیورڈ آپشن اے Prevention, Recycle, Reuse, Disposal. Option B. Prevention, Reuse, Disposal, Recycle. Option C. Prevention, Disposal, Reuse, Recycle. Option D. Prevention, Reuse, Recycle, Disposal. Recycle. Pass. غلط جواب ریسائکل ڈسپوزل ٹیم بی
Fluoride is also added to water, which helps in preventing tooth decay. Bilkul sahi jawab. Team A, ready? Paper, tin, glasses, plastic, etc. Option A, organic. Option B, inorganic. Inorganic. Bilkul sahi jawab, inorganic. Team A da para. Team B, blue. When was the Environment Protection Act passed? 1997. 1997, Team B da para jawab, bilkul sahi. Team A, green. Ready? What is the municipal solid waste landfills? Warehouse waste is deposited, dumped and buried. Sahi jawab. Team B, ready? Blue. Eden Public School, Mardan. What is the official color of WSSCM Mardan field stop members? Team B, Eden Public School. Orange. Bilkul sahi jawab. Team A, ready? Which section of the Environmental Protection Act 1997 deals with waste disposal and discharge? Yo kanun pass shividi pa 1997 ke sanga chahi jawab orko wakti the environment awale sara paagi ki yo section di dagi section numu aaye tas tama dri option darakda section 10 section 11 or section 12? Section 12. Unfortunately, galat jawab. Section 11. Sahi tha? Sahi jawab. Team B, blue. Eden Public School, Mardan. Process in which water is passed through filter beds of sand and gravel to remove smaller particles. Filtration. Filtration is the right answer. Team A, green. Prior to WSSCM Mardan, who cared for water and sanitation in Mardan city? PP. Galat jawab. World Water Day celebrated on Desh each year. Ubachi di daadir ziyad da Allah ta'ala yodir lwi ne'mat di. Aur adi program maksadam da gadi chata usta da ubo importance huwe lishi. Chi ubata sa maza ay kewe pa kurno ki. مطلب مونږ چې اسې چمن ته پایپ ونیسو یا گاڑی ته یا سزونه یا لوخی دا چې وینځو نو دغه اوبه چې دي دا د الله تعالی یو ډېر لوی نعمت دی دا نه ځای کول پکار بل صفائی ګوره زموږ دا نوې نسل چې کوم را روان دی دوی به چې دي نه د صفائی ډېر زیات خیال ساتي ځکه چې د دې نه به بیا بل نسل راځي او دغسې دا سلسله به جاری و ساری وي نو تاسو چې کوم ځای کې خزل ووینې نو پخپله ګورئ د هغې یو انیشیٹیو اخلی خپل هغه گند هغه صفا کوي خپل لاری مالو کوسو سره سره د خپل لاری دغه سکول صفا ستر ساتل خپل ځان ذاتی صفائی ردی پروگرام مقصد هم دغه دی چې مونږه په دې سیزن باندې پوه شو دغه سیزن او پیژنو نو ورلد واټر ډے هم د دې مقصد د پاره مناویږي او ستاسو جواب دا غلط دی فرسٹ راؤنڈ زمون سره اختتام ته ورسېدو یو زبردست کلیپ د دې دواړو ټیمونو لپاره ټیم اے گرین دی سرحد ماډل سکول مردان تاسو غوښتي دي 20 مارکس ایڈن پبلک سکول مردان تاسو غوښتي دي 40 مارکس ا بیگ راؤنڈ اف اپلاز